سارے سنن والے دوستاں، بزرگاں، صاحباناں نوں آر ایس چینل دی طرفوں صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ میں ایہناں دوستاں صاحباناں دا شکریہ ادا کرنا کہ جیہڑے میریاں داستاناں سندے نیں تے نال فرمائشاں وی گھلدے نیں۔ تے اج میں جناب دی خدمت وچ قصہ پیش کر رہیا ڈھول بادشاہ دا، تے ریکارڈ کر رہے نیں لالا جی، تے ایہدی فرمائش کردے نیں علی حسنین مغل، تے گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ امید ہے کہ میرے دوستاں بزرگاں نوں ایہہ داستان ضرور پسند آئے گی۔ ایہدا شاعر ہے خواہش علی، جو کی لکھدا ہے، شہر روم دا واقعہ ہے۔ شاہ علاؤالدین دنیا توں بے لاد ہی جا رہیا ہے۔ اوہ اللہ تعالیٰ اگے اک عرض کردا ہے۔ صادق بھٹی دسدا اوہ کیہڑی کردا ہے۔ قصہ میں ڈھول دا لکھیا دساں یارا، کی کرسی اوہ جمیا پے گیا سی پواڑا۔ باپ اوہدا روم چ شاہی ای سی پارا، نام علاؤالدین اوہدا اک نیک ستارا۔ اس دکھوں روندا نت رہے اوہ وچارا، کوئی ایسا نہیں جمیا گھر پت جی پیارا۔ دکھ لادوں روندا نت رہے اوہ وچارا، بہت قبیلے کر چکا نہ کوئی چلیا چارا۔ باجھوں لادوں جیونا دکھ ہوندا اے بھارا۔ حکم خدا پر خواہش علی کون موڑے گا یارا۔ شاہ علاؤالدین اوتھے اپنے وزیر نوں سد کے اوہدے نال اک گل کردا، اوہ کیہڑی کردا ہے؟ کول بٹھا وزیر نوں گل کھول سناوے، سانبھ وزیرا شاہی میری مینوں مول نہ پاوے۔ سنگ فقیراں جا ملاں دل ایہو ای چاہوے، باجھوں لادوں شاہی میرے کم نہ آوے۔ عمر جوانی لنگھ گئی فیر کی ہتھ آوے، بیتی پچھلی عمر نوں جی شاہ پچھوں پیا دھاوے۔ آ وزیر شاہ علاؤالدین نوں اوتھے سمجھاندا ہے تے اوہ کس طرح سمجھاندا ہے؟ اگوں بول وزیر کہے، اگوں بول وزیر کہے، سن شاہ دے تائیں، رکھ توقع اس تے جو اے سچا سائیں۔ دیوے رب اولاد وی پر نہ گھبرائیں، ڈوری سٹ خدا تے ایہو حکم چلائیں۔ کوئی گل اگے رب مشکل نائیں، آساں کرسی پوریاں وے آپے سچا او سائیں۔ رکھیں دل نوں تسلی، ایہو روگ نہ لائیں۔ ویکھ خدا دے بھیت نوں اک سال چھپائیں۔ ٹھوکر دل نوں نہیں آیا، سن شاہ دے تائیں۔ دکھ لادوں خواہش علی دل بھڑکن پائیں۔ آ وزیر نے شاہ علاؤالدین نوں تسلی دتی تے شاہ علاؤالدین اوتھے اک نجومی نوں سددا ہے تے اوہنوں اپنا حال دسدا تے اوہدے نال کیہڑی گل کردا ہے۔ سد نجومی شاہ نے ایہو حکم سنایا، دس سانوں دھروں کی ایہہ میں لیکھ لکھایا۔ گھر نہیں میرے ہویا کوئی مائی دا جایا، پتہ نہیں رب دا خبرے کی میں گوایا۔ باجھوں لادوں نہیں پاؤندی ایہو دولت مایا، دنیا نال رب نے جی مینوں مول نہیں رلایا۔ شاہ علاؤالدین نے نجومی نوں اپنا حال دسیا تے نجومی قرعہ سٹ کے اوہنوں دسدا ہے، اوہ کی دسدا ہے؟ قرعہ سٹ نجومیا، قرعہ سٹ نجومیا، جد جاچا لایا، حال سنایا شاہ نوں جو نظری آیا۔ بیٹا اللہ دے گا کیوں فکر لگایا، تیرے گھر وچ لگسی اوئے اک باغ سوایا۔ 12 سال چھڈ کے اس راج بتایا، وچ نصیباں ایہہ سفر تیرے رب چا پایا۔ سن کے شاہ علاؤالدین دل سوچیں پایا۔ سد وزیر نوں خواہش علی، دس کی سمجھایا۔ آ نجومی نے شاہ علاؤالدین نوں دسیا کہ تینوں اک سفر کرنا پئے گا تے تینوں اللہ تعالیٰ 12 سالاں بعد پتر دئے گا، اوہدا ناں توں رکھیں ڈھول بادشاہ۔ اتے شاہ علاؤالدین اپنے وزیر نوں تخت تے بٹھا کے جنگل ول سفر شروع کر دیندا اے تے صادق بھٹی پیش کردا اے، اوہ کس طرح تیاری کردا اے۔ کول بٹھا وزیر نوں بادشاہ سمجھاندا، کرے رعیت تنگ نہ ایہو مڑ مڑ آندا۔ دکھ پہنچانا کسے نوں ایہہ نئیں ربوں بھاندا۔ ایہہ گل آکھ وزیر دے سر تے تاج رکھاندا۔ مڑ کے اپنے تخت تے اس نوں چا بٹھاندا۔ تخت وزیر بیٹھ کے جی رب دا نام دھیاندا۔ گھوڑے اپر دوواں دے مڑ کے کاٹھیاں پاندا۔ رانی نال لے کے پیر سفریں پاندا۔ لے کے نام خدا دا ول جنگل جاندا۔ بدلے خواہش اولاد دے جند دکھیں پاندا۔ اگوں ویکھ رب کی فیر کھیل وکھاندا۔ گڑھ قیصر دا بادشاہ جی پچھے ہرناں دے جاندا۔ شاہ علاؤالدین جنگل دا سفر کردا پیا۔ گڑھ قیصر دا بادشاہ اگے شکار کھیڈدا پیا سی۔ شاہ علاؤالدین نوں اوہنے ویکھیا، اوہنے اوتھے شکار چھڈ دتا تے اوہنوں اپنے گھر لے جاندا تے جا کے اوہدی کس طرح سیوا کردا۔ لے جاندا گھر شاہ نوں، لے جاندا گھر شاہ نوں، اتے پلنگ بٹھاندا۔ کھانا اس دے نال سی نت رل کے کھاندا۔ ویکھ اوہدی دوستی ڈر دشمن جاندا۔ گھڑی وچھوڑا خواہش علی کوئی مول نہیں چاہندا۔ شاہ علاؤالدین نوں گڑھ قیصر دے بادشاہ کول 2-3 سال گزر گئے۔ اک دن شاہ علاؤالدین رو کے اوہدے نال اک گل کردا اے تے اوہ کیہڑی کردا اے، صادق بھٹی پیش کردا اے تے لالہ جی ریکارڈ کر رہے نیں۔ شاہ علاؤالدین شاہ قیصر نال کیہڑی گل کردا اے؟ اک دن رومی شاہ نے رو کے ذکر سنایا، گڑھ قیصر دے شاہ نوں اوہنے یار بنایا۔ میرے گھر نہیں ہویا کوئی مائی دا جایا، دنیا نال رب نے مینوں مول نہیں رلایا۔ لیکھاں وچ نجومیاں ایہو سفر بتایا، مال خزانے چھڈ کے اوئے تائیں تیرے کول آیا۔ شاہ علاؤالدین نے گڑھ قیصر دے شاہ نوں اپنا حال سنایا تے گڑھ قیصر دا بادشاہ اوہنوں تسلی دیندا اے۔ اوہ کیہڑی دیندا اے؟ گڑھ قیصر دے شاہ نے اگوں بول سنایا، سب کجھ اللہ دے وس ای، ایڈا کیوں گھبرایا؟ سن کے شاہ روم نے کجھ فکر جی ٹاہیا، اچر ابر براتھی اک خط سی آیا۔ گڑھ قیصر دے شاہ نوں لکھ دشمن پایا، کر لے آ کے فیصلہ وے تینوں آکھ میں سنایا۔ گڑھ قیصر دے بادشاہ نوں ابربراں دے بادشاہ نے اک خط لکھ دتا۔ گڑھ قیصر دے شاہ نوں اوہنے آکھیا، توں میرے نال آ کے جنگ کر۔ تے شاہ علاؤالدین کول بیٹھا سی، اوہنوں ایہہ گل سن کے تے بڑا غصہ لگا۔ شاہ قیصر نوں کہن لگا، توں مینوں اجازت دے دے، تیری تھاں تے میں جنگ لڑ کے آواں گا۔ تے شاہ علاؤالدین اوہنوں کی آہندا اے؟ چاہواں ابربراں نوں جا کے ہتھ وکھایا، ویکھاں جا کے اس دا ہے کڈا سایہ۔ سن کے شاہ روم نوں کولوں غصہ آیا، کہندا کون دلیر ہے جس ایہہ خط پایا؟ گڑھ قیصر دے شاہ نوں روم آکھ سنایا، دے دے اجازت لڑن دی اوئے تیرا راج سوایا۔ لے کے رخصت شاہ توں شاہ رومے تایا، پینڈا 80 میل سی جتھے لے کے آیا۔ 1 لکھ پوری فوج سی جیہڑی نال لیایا۔ ابر پراتے پہنچیا، کر قدم سوایا۔ شاہ علاؤالدین نے جد لا لئے نیں ڈیرے، اگلے شاہ نوں خواہش علی دس کی خط پایا۔ اگلے شاہ نوں خواہش علی دس کی خط پایا۔ لو جی دوستو، بزرگو، سجنو، مترو، ایس توں اگے کی ہوندا اے، اسیں تہانوں دوسرے حصے وچ دساں گے۔ ایس دے نال ای صادق بھٹی نوں تے لالا جی نوں آر ایس چینل دی طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔